آدم علیہ السلام نے بھی تیرے میرے محبوب دا ذکر فرمایا ہے، محبوب علیہ السلام دا ذکر خیر کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ جس ٹائم سیدنا آدم علیہ السلام دا نکاح ہویا، جناب حوا علیہ السلام دے نال شادی ہو گئی، حضرت آدم علیہ السلام نے ہاتھ جوڑ لے خالق کے کائنات دی عظیم بارگاہ دے اندر ادب دے نال ہاتھ جوڑ کے آدم علیہ السلام عرض گزار ہوئے، اے مولا جنت تیری ہے، جنت دے اندر جتنیاں میں نعمت موجود ہیں تمام دیا تمام نعمتاں تیریاں نے، اے مولا جنت دا مالک بھی تو ہے، جنت دیا ساریاں نعمتاں دا مالک بھی تو ہے، اے مولا لیکن ہن میرا نکاح ہوئے حوا علیہ السلام دے نال، میری شادی ہو گئی ہے حوا علیہ السلام دے نال، اے مولا جنت بھی تیری ہے، جنت والیاں نعمتاں بھی تیریاں نے، مولا حق مہر دے طور تے میں اپنی بیوی نو کیڑی چیز دیواں، جنت دا مالک تو ہے، جنت دیاں نعمتاں دا مالک تو ہے، اے مولا میں اپنی بیوی نو کیڑی چیز دیواں؟ خالق کے کائنات نے فرمایا، اے میرا پیارا پیغمبر، اے پیارے آدم ان کریا تو 10 مرتبہ میرے محبوب علیہ السلام دی ذات تے درود پڑھ چھوڑیا، فرمایا میرے یار دی ذات تے درود پڑھنا تیرا کم ہے، میرے یار دا ذکر کرنا تیرا کم ہے، اسے ذکر نو حق مہر بناونا میں رب العالمین دا کم ہے۔